السلام علیکم میرے پیارے اسلامی بہنو اور بھائیو۔ اج میں تہانوں کہانی سنان جا رہی ہاں دوناں سکیاں بھیناں دی۔ چندا تے ستارہ دونیں سکیاں بھیناں سی۔ اکو گھر وچ پرورش پائی، جوان ہوئیاں، دوناں دی شادی ہو گئی۔ چندا دی شادی، جو کہ بڑی سی، اک امیر گھرانے وچ ہو گئی، جدوں کہ ستارہ دی شادی تھوڑے غریب گھرانے وچ ہو گئی۔ چندا نے ستارہ نوں ہر وقت ایہہ جتان وچ رہنا کہ اوہ امیر اے، اپنی دولت نال بڑی خوش اے تے اپنے گھر عیش کردی اے۔ پر فیر وی ستارہ نے ہر حال وچ اللہ دا شکر ادا کرنا تے اپنے گھر مطمئن رہنا۔ اک دن نا چندا نے ستارہ نوں کال کیتی تے پچھدی اے کہ ستارہ، کی کرن ڈئی ایں؟ اگوں اوہنے جواب دتا کہ کچھ نہیں آپی، ہانڈی بنا رہی ہاں۔ چندا اگوں مسکرا کے کہندی، بس میں تے چاہ پین لگی سی، اج سردی بہت زیادہ ہے نا، تے میں سوچیا چاہ پی لاں۔ ستارہ نے اگوں کہیا کہ آپی، کس طرح دیاں گلاں کردے جے، اج تے اینی زیادہ گرمی ہے، پسینے نال برا حال ہے۔ کیونکہ اوہ تے ہانڈی بنا رہی سی نا، اوہنوں تے گرمی لگنی لگنی سی، گرمی دا موسم سی۔ اگوں چندا نے مسکرا کے جواب دتا، میں تے اے سی چ لیٹی ہوئی ہاں، سردی فیل ہون ڈئی ہے، اس لئی ملازمہ نوں کہیا کہ میرے واسطے چاہ بنا دے۔ مینوں تے چاہ وی خود نہیں بنانی پیندی ہے، ہر چیز کمرے چ ہی مل جاندی ہے مینوں، کھانا، چاہ، ہر چیز۔ ستارہ مسکرا کے کہندی ہے، کوئی نہیں آپی، تسی آرام کرو، چاہ پیو، میں کھانا بنا لاں۔ کال کٹ کر دیندی ہے۔ ستارہ دی ساسو ماں باہر موجود ہوندی ہے، اوہناں دوناں بھیناں دی نا تھوڑی جیہی گفتگو سن لیندی ہے تے جا کے اپنی بہو نوں کہندی ہے کہ چلو توں اٹھ کے جا کے آرام کر بیٹا، میں کھانا بنانی ہاں۔ اوہنے ایہہ سی کہ ایہدے دل وچ کوئی گل نہ آ جائے اپنی بھین دی گل لے کے۔ اوہنے کہیا، نہیں ماں جی، میں کھانا بنا لاں گی۔ اوہنے فیر وی اوہنوں اٹھا کے بھیج کے تے اوہدی ساسو ماں نے آپ کھانا بنا لیا۔ ایدھر چندا جیہڑی ہے نا، اوہنوں کھانے دے ٹائم we نا کدی وی اکٹھے نہیں سی ہویا کردے جی۔ کھانا اپنے اپنے کمریاں وچ، جدوں کھانے the time ہونا، اپنے اپنے کمریاں چ کھانا منگوا کے سب نے کھا لینا۔ تے ایدھر ستارہ کھانے دے ٹائم we اکٹھے بہنا، فری ٹائم we اکٹھے بہہ کے گپ شپ لگانی۔ چندا دے گھر والے ہر ٹائم موبائل وچ کسے وی ایکٹیویٹی which مشغول رہندے سی، جدوں کہ ستارہ دے گھر والے ہمیشہ اک دوسرے نال جڑے رہندے سی، دکھ سکھ دے سانجھے سی۔ اک دن نا چندا نے ستارہ نوں کال کر کے کہیا کہ چھوٹی بھینا، میرے گھر نہیں کدی آئی، آ میں تینوں اپنا بڑا سارا گھر دکھاواں۔ اگوں ستارہ نے مسکرا کے کہیا کہ آپی، تسی ساڈے گھر آوو، تسی بڑے جے، تسی آوو، اسی تہاڈی خوش آمد کراں گے۔ اوہنے کہیا، ٹھیک ہے، میں آواں گی۔ کچھ دناں توں بعد چندا ستارہ دے گھر تشریف لے کے آئی۔ آن توں بعد کی دیکھدی ہے کہ سارے اکٹھے ہو کے بیٹھے ہوئے نیں تے گیم وغیرہ کھیل رہے نیں، اک دوسرے نال ہس کے گلاں کر رہے نیں، اک دوسرے نال جڑے ہوئے نیں۔ دیکھ کے تے پریشان ہو جاندی ہے۔ سلام دعا توں بعد آ بیٹھدی ہے، اوہناں the nature دیکھدی ہے کہ اوہدے گھر والے کنی اوہدی کیئر کردے نیں، جدوں کہ اوہنوں کھانا کمرے وچ مل جاندا ہے تے اوہ اینے چ خوش ہوندی سی کہ میں بڑی امیر ہاں، مینوں ہر چیز کمرے چ مل جاندی ہے۔ جدوں کہ ستارہ دے گھر والے ہر چیز اوہنوں پچھ کے کردے نیں، اوہدے نال چلدے نیں، اوہدے دکھ سکھ وچ سانجھے ہوندے نیں۔ اوہ اوہناں نوں دکھان آئی ہوندی ہے کہ میں اپنے گھروں کنی امیر ہاں تے کنی خوش ہاں، تے آ کے اوہناں دی امیری دیکھ کے نا تے حیران ہو جاندی ہے، کیونکہ بندہ دولت نال گھٹ تے رشتیاں نال زیادہ امیر ہوندا ہے۔ اسی امیری دیکھ کے تے کہہ دئی دا اسی بہت زیادہ امیر ہاں، پر ہو سکدا دوسرا ساڈے نالوں وی امیر ہووے کہ اوہدے رشتے عظیم ہون۔ اوہنے اپنی امیری جتانی ہوندی ہے تے اپنی بھین دی امیری دیکھ کے نا رشتیاں وچ تے دل وچ بڑا محسوس کردی ہے کہ میں کنی غریب ہاں ایہدے نالوں، میرے تے جیہڑے رشتے نیں، میرے تے شوہر کول میرے کول اینا ٹائم نہیں ہوندا کہ میرے نال اس طرح بہہ کے گلاں کر سکے جداں ایہناں دی ساری فیملی بیٹھی ہوئی۔ اوہدیاں اکھاں چ آنسو آ جاندے نیں تے ستارہ نوں پچھدی ہے کہ چندا آپی، کی ہویا؟ کہندی، کچھ نہیں، میں امیری دا بہت زیادہ فخر کردی سی کہ میں امیر ہاں تے توں تھوڑے غریب گھرانے وچ آ، پر اج دیکھ کے مینوں احساس ہویا کہ توں تے میرے نالوں وی امیر ایں، کیونکہ تیرے کول رشتے نیں تے میں رشتیاں دے باوجود غریب ہاں۔ گھر وچ جنے رشتے نیں، سارے اپنے اپنے کم وچ مشغول رہندے نیں، کسے کول اینا ٹائم نہیں ہے کہ اک دوسرے نال بہہ کے گل کر سکیے۔ تے بس تیری ایہہ امیری دیکھ کے نا تے میری اکھاں چ پانی آ گیا۔ تے ستارہ نے اوہنوں تسلی دیندے ہوئے کہیا کہ آپی، اپنی اپنی قسمت ہے، توں دولت پیسے نال امیری پائی ہے تے میں رشتیاں نال پائی ہے۔ پیسے دی امیری کدی وی جا سکدی ہے تے رشتیاں دی امیری ہمیشہ انسان دے نال رہندی ہے۔ ہن تہاڈے وچوں کون پیسے دا امیر اے تے کون رشتیاں دا امیر اے؟ کمنٹ کر کے ضرور دسیو۔ امید کردی آں کہ تہانوں میری ایہہ کہانی ضرور پسند آئی ہووے گی تے اگلی کہانی سنن واسطے لائک تے سبسکرائب کرنا نہ بھلیو۔ اللہ حافظ۔